میں دعوت سخن دیتا ہوں واعظ خوش الہام قاری قرآن حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب کو کہ وہ اسٹیج پر تشریف لائیں اور درس قرآن سے ہمارے سینوں کو منور فرمائے۔ حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين۔ تساں آپے فیصلہ کر لینا اے مجلس خاصاں آماں دی۔ تساں آپے فیصلہ کر لینا اے مجلس خاصاں آماں دی۔ جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی۔ آمن حدیث پیغمبر دی، آمن حدیث پیغمبر دی، تینوں عظمت ملے سلامان دی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات
اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اجری باچ آواز آمدین اے نہ ہے ایکو بیس کٹ سادی آواز رمضان المبارک دا بابرکت مہینہ نیکیاں دا موسم بہار نیکیاں دے سیزن والا مہینہ 22 روزے مکمل ہو گئے 23ویں روزے دی تیاری لی نماز تراویح ادا کر چکے ہیں آخری عشرے اندر جڑیاں 5 تاکراتاں انہاں جو دوسری تاکرات یعنی 23ویں تاکرات ہے مرکز اہل حدیث اندر مرکزی جامع مسجد مبارک اہل حدیث اندر آخری عشرے اندر 5 راتاں لیلۃ القدر دی تلاش اندر پروگرام رکھے گئے تاکہ عبادت ہو سکے جاگیا جائے اللہ پاک دی خوشنودی فضل اللہ پاک دی رحمت حاصل کرنے واسطے مسجد انتظامیہ جماعتی نمازی انتہائی قابل احترام مخدوم و محسن محترم جناب چودھری عبد المنان صاحب حافظہ اللہ تعالی صدر انتظامیہ مسجد حاضہ تشریف فرمان ہے اور میرے انتہائی قابل احترام امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل وہاڑی فضیلت الشیخ ڈاکٹر شیخ حافظ محمد عامر رشید صاحب حافظہ اللہ تعالی میں انہوں کے گزارش کروں گا ذرا سٹیج کے قریب تشریف لے آؤ محترم جناب بھائی شیخ محمد عرفان صاحب شیخ محمد الیاس صاحب شیخ محمد افضال اور شیخ گولا تساں تمام دوست احباب اللہ پاک سبنا تے راضی ہو جائے اچھی آمین کو توجہ میری طرف رہے منٹاں والی میری گفتگو ہونی انشاءاللہ تے جڑے میں منٹاں والی گفتگو کرنا ڈاکٹر صاحب اچھی طرح جان دیں 50 منٹ 40 منٹ 70 منٹ 100 منٹ 200 منٹ گل منٹاں والی ہوئے گی اچھی کہو انشاءاللہ تے تسی انشاءاللہ بہو گے نا منٹاں دے صحاب نہ بہنا گھنٹیاں دے صحاب نال نہیں تسی بھی بہو گے انشاءاللہ انشاءاللہ میرا ایمان ہے ایک منٹ تہاڈا بیکار اور ضائع نہیں جائے گا انشاءاللہ یہ ٹائم عبادت بن جائے گا اچھی کہہ دو انشاءاللہ اے چودھری صاحب میرا پکھا بند کروا دو توجہ ہے میری طرف بھائی انشاءاللہ آج دی رات رب لکھے اللہ پاک قبول فرما لے ڈاکٹر صاحب چونکہ مصروف آدمی نے تحصیل دے امیر نے انہیں اور بھی کتے جانا ہوندہ ہے وہ جنی دیر مرضی بہن جدو جان گے تو کوئی پریشانی نہیں باقی کوئی بندہ نہ ہلے انشاءاللہ توجہ میری طرف رمضان المبارک جڑا صحیح معنی اندر اس مہینے دے روزے رکھے رات قیام کرے مینو رب دی عزت دی قسم ہے اللہ پاک پورے 1 سال دے گناہاں نو معاف فرما دیندا دوست احباب آ رہے نے مہمان آ رہے نے اجے پروگرام انشاءاللہ شروع ہو رہے ہیں دوست احباب انشاءاللہ مزید بھی آن گے خواتین اسلام بیبیاں بہناں بیٹیاں اللہ پاک بہناں دا آنا بھی قبول فرمائے بھائیاں بزرگاں دا آنا قبول فرمائے ڈاکٹر صاحب جدو مینو یا چودھری عبد المنان صاحب ساڑھے صدر پاک دا جدو مینو پیغام ملتا ہے نا بھی مسجد مبارک اندر آ کے درس دیو یقین جانو میرے سینے ٹھنڈ پہ جاندی میں انتہائی خوش ہوں نا دلی مسرت ان دی ایک وجہ ہے کہ سکول دی تعلیم دے فوراً بعد میرے والد محترم مولانا محمد ادریس عتیق حافظہ اللہ تعالیٰ 83 چک چکڑالا اتھے مبارک مسجد داخل کروا کے گئے استاد محترم قاری خوشی محمد اظہر ٹبا سلطان پور دے 2-3 دن پہلے مینوں گجراں والے ملے نے بڑے خوش ہوں دے
ابتدائی تعلیم انہاں کل، پھر وہ چلے گئے، انہاں دے بعد ایک دو کاری آئے استاد، وہ جتھے اللہ پاک انہاں کل دین دا زیادہ کم لے، تے پھر ولی کامل انتہائی باعمل استاد محترم شیخ قاری عبدالمجید رحیمی صاحب رحمت اللہ علیہ، میں کافی دیر انہاں کل قرآن پاک یاد کیتا، پھر انہاں دیاں دعاواں دا نتیجہ استاد محترم مفتی عبدالرحمن شہین صاحب کو ملتان، تو میں گائے بگائے قاری صاحب کو لایا کردہ، قاری عبدالمجید رحیمی صاحب رحمت اللہ علیہ، اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ کافی جواناں دے چہرے اور بزرگاں دے چہرے، اور میرے شیخ عبدالرحمن صاحب، حافظ عبدالرحمن صاحب، یہ بھی ساڑھے استاد بھی نے، جو خادم اعلیٰ نے نا، یہ میرے شیخ نے، میرے استاد نے، بزرگ نے، اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے۔ تے جو مسجد امام نے قاری عبدالرحمن عزیز صاحب، وہ میرے چاچا جی نے، انہاں نال تے پھر ماشاءاللہ ڈبل ڈبل رشتے نے، اللہ پاک انہاں کل بھی زیادہ تو زیادہ دین دا کم لے، بڑے عرصے تو اتھے ماشاءاللہ ڈیوٹیاں دے رہے نے۔ تو پھر ایک اپنا علاقہ، پھر ابتدائی تعلیم، پھر دوست یار سجن بیلی، کئی رشتے میرے دوستان نال، تے جدو ڈاکٹر صاحب آندے نے کہ تہاڈی مبارک مسجد ڈیوٹی ہے، اس دن شیخ مولانا صاحب نہیں آئے 21ویں نو، میں کہ تسی اس دن میں نو کہہ دیں دے، میں اس دن بھی آ جانا سی۔ حالاں 21ویں رات نو میرا خطیب ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ، انہاں دا مرکز حافظ علامہ ابتسام الہی ظہیر صاحب حافظ اللہ تعالیٰ، انہاں بلایا سی لارنس روڈ لاہور۔ تو جدو میں نو رات نو دوستان نے فوراً ہی فون کر دیتا، میں کہ جے تسی پہلے دسیا ہوندا تے میں لاہور چھاڑ دینا سی انشاءاللہ، اللہ دے فضل و کرم نہ کوئی ایسی بات نہیں۔ تو حضرات میں تمام بھائیاں کے اپیل کرانگا، درد دل نال دعا کرو اللہ پاک ساڑھے اس مرکز نو قیامت تک آباد فرمائے، ضلع وہاڑی دی شان، ضلع وہاڑی دی آن۔ حضرات مرکزی مسجد اور ساڑھا مرکز اہل حدیث، اللہ پاک انہوں دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ اسی طرح قرآن و سنت دی آواز اتھوں لوکاں تک پہنچ دی رہے، تھے جڑے معاونین حضرات نے مرکز دا نظام چلا رہے، مسجد دا نظام چلا رہے، اللہ پاک گھر بار مال دولت عزت ایمان اندر برکتہ عطا فرمائے۔ رمضان المبارک دی مثال، ہن میں گفتگو شروع کرن لگا، ادھر میری طرف دیکھو۔ محترم فوجی محمد امین ساجد صاحب کراچی ایئرپورٹ تے ڈیوٹی ہوندی چھٹی آئے نے پروگرام واسطے، میں فوجی صاحب واسطے فوجی اگے اپیل کرانگا امین ساجد صاحب نو کہ ذرا میرے قریب تشریف لے آؤ۔ تراسی تو محترم بھائی ایمان اللہ صاحب، نوید اکمل صاحب، چاچا جی محمد اسلم سلیم صاحب، کافی دوست احباب تشریف لے آئے، اللہ پاک سبنا تے راضی ہو جائے۔ رمضان المبارک دے مہینے دی مثال علامہ ابن جوزی رحمت اللہ علیہ نے سیدنا یوسف علیہ السلام دے نال دیتی۔ سیدنا یوسف علیہ السلام اور رمضان المبارک دی کو جی مثال دیتی۔ محترم جناب بھائی قاری سعود احمد صاحب، ڈاکٹر صاحب تھوڑی توجہ ہے، اللہ پاک قاری سعود صاحب نو بھی عزت دے، عظمت دے، برکتہ عطا فرمائے۔ حضرات سیدنا یوسف علیہ السلام اور رمضان المبارک دی کو جی مثال، علامہ ابن جوزی رحمت اللہ علیہ فرماندے نے جس طرح تمام بیٹیاں چوں سیدنا یعقوب علیہ السلام نو حضرت یوسف نال بہت زیادہ پیار، بہت زیادہ محبت، اللہ پاک نو 12 مہینیاں چوں رمضان المبارک دے مہینے نال بہت زیادہ محبت اور پیار۔ اور جس طرح اللہ پاک نے رمضان المبارک دے مہینے نو چن لیا ہے، اسی طرح اللہ پاک نے 12 بھائیاں چوں سیدنا یوسف علیہ السلام نو نبوت واسطے مصر دی بادشاہی واسطے چن لیا۔ اور جس طرح سیدنا یوسف علیہ السلام دے بھائیاں نے بھائی تے ظلم کیتا، زیادتیاں کیتیاں، ماریا، تشدد کیتا، وطنوں بے وطن، بے گناہ 12 سال جیل کٹی،
ایک روایت اندر آتا ہے 23 سال. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ آندے نے 40 سال باپ بیٹا ایک دوجے تو جدا رہے, بھائیاں دا دکھی ستایا ہویا, تے جدو موقع آیا نا بھرا سامنے نیویں پا کے کھڑے نے. حضرات مینو رب دی عزت دی قسم ہے, بھرا بھراواں نو ذلیل نہیں کر دے, رسوا نہیں کر دے. سیدنا یوسف نبی نے بھراواں نو معاف کر دیتا, درگزر کیتا ہے, معاف کر دیتا ہے. علامہ ابن جوزی رحمت اللہ علیہ آندے نے 11 مہینے بندہ اپنی من مرضی کردا ہے, گناہاں دے پہاڑ انبار لے کے بیٹھا ہے, تے جدوں 12واں مہینہ رمضان دا ہوندا ہے تے سچے دل نال اللہ پاک کو توبہ کر لے, معافی مانگ لے. اور لوگو واللہ اللہ پاک رمضان دی برکت دی وجہ نال 11 مہینے آندے سارے گناہاں نو معاف فرما دیندا ہے. جس طرح سیدنا یوسف علیہ السلام نے اپنے بھراواں نو معاف کیتا, اللہ پاک رمضان دی برکت دی وجہ نال گنہگاراں نو معاف کر دیندا ہے. سیدنا یوسف علیہ السلام اور رمضان المبارک ان دی مثال اکو جی ہے. اللہ پاک اپنے بندیاں نو رمضان دی ہر رات نو معاف کردا ہے, ہر رات رمضان دی جڑیاں آخری تاک راتاں نے انہاں دی عظمت دے کیا کہنے. اللہ کرے ہو سکتا ہے رب بہتر جاندا ہے لیلۃ القدر دی رات آج ہی ہو جائے, اے اللہ پاک بہتر جاندا ہے. تو حضرات توجہ میری طرف رکھیا جے, رمضان دی ایک ایک رات برکت والی, عظمت والی. ہر رات اللہ پاک اپنے بندیاں نو جہنم تو آزاد کردا ہے, معافیاں تقسیم ہوندیاں نے. تے حضرات رب معافی نو پسند کردا ہے, آمینہ دے لال نے معافی نو پسند کیتا ہے. میں اس حوالے نہ کو چند گزارشات کرانگا. معاف کرنا سیکھیے, محبتاں بکھیرو, محبتاں لٹاؤ, ایک دوسرے نو معاف کرنا سیکھو. قرآن پتہ کی آندا ہے, امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, میرے پاک پیغمبر دے سینے تے اللہ پاک دا قرآن آیا, فرمایا وَالْقَاظِمِينَ الْغَيْظَ. سبحان اللہ کہہ دیو. آج تو انورا سبحان اللہ کہنی پہنی انشاءاللہ. ایک وری کہو گے عام دن اندر کہندے ہو نا, ان دے نالو آج بہتا ثواب ہوئے گا. وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ. اللہ ذوالجلال فرما رہے ہیں, غصے نو پی جان والے, غصے نو پی جان والے, غصے تے کنٹرول کرنے والے, وَالْعَافِينَ عَنِ النَّاسِ درگزر کرنے والے, معاف کر دینے والے. اللہ پاک نو بڑے محبوب نے, رب نو بڑے پیارے نے. وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ. نیکی کرن والے, احسان کرن والے اللہ پاک نو بڑے محبوب نے. اے سنو ذرا دھیان نال, غصے نو پی جان والے, معاف کر دینے والے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, صحابیو کیا چاندے ہو, اللہ پاک جنت بھی دے دے وے. جنت اندر آقا فرماندے نے میرا گوانڈ, ہمسایہ ہمسائیگی بھی ملے, جنت بھی ملے, نبی پاک دا گوانڈ اور رفاقت ملے. صحابہ دے نے سونیوں عمل کیے, عمل کیے. آقا فرماندے نے دو بندے چگڑ پیندے نے, ایک سمجھدا ہے اے بندہ میرے تے زیادتی کر رہا, ظلم کر رہا, اے بدلہ نہیں لیندا, مقدمہ نہیں کردا, کیس نہیں کردا, لڑائیاں مکان والا, جھگڑے مکان والا بندہ, امیاں لڑائیاں نو ختم کر دین والا بندہ.
آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے جنت بھی ملے جنت اندر نبی پاک دا گوانڈ بھی ملے آقا دی حدیث تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا آقا دی حدیث تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا اچا اندہ رتبہ کمال ہوئے گا آقا جا سواری تے سوار ہونگے آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے ہاتھ چا سواری دی ہاتھ چا سواری دی مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوئے گا ہاتھ چا سواری دی مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوئے گا آقا دی حدیث تے جو عمل کرے گا بچ جنتاں دے آقا نال ہوئے گا حضرات دوسری حدیث سننا میرے آقا فرماندے نے کوئی بندہ کوئی ویر مسلمان کسے پرا دے نال 3 دن یا 3 راتاں ان دے نالو بد ناراض نہ ہوئے حضرات تے سالاں دے حساب نال بائی کاٹ کر کے بیٹھے میں اگر غیر مسلم یہودی سکھ ہندو بائی کاٹ کرن تے کری جان امیاں ہندوਆਂ کافراں لئی کوئی اصول نہیں ایمان والے جنہاں دے دل اندر ایمان دی دولت ہے خدا دی قسم اساں اللہ اور ان دے رسول دے آرڈر دے پابند مسلمان بندے اپنی مرضی نہیں کر سکتے جڑے پرا سالاں دے سال میں مر گیا اے میرے مرے دا جنازہ نہ پڑے اے مر گیا میں ان دے مرے دا منہ نہیں بیکھنا ساڑھے نیانیاں دی شادی اسی نہیں بلانا ان دے نیانیاں دی شادی اسی بالکل خبردار نہیں جانا مکمل بائی کاٹ اور بائی کاٹ مسلمان نہیں جے کرتے جن دے دل اندر ایمان دی دولت ہے اور 3 دن یا 3 راتاں زیادہ تو زیادہ ان دے نالو بائی کاٹ نہیں کر سکتا تیسری حدیث سن لو حضرت ابو ہریرہ 5374 حدیثان دے راوی امام المحدثین فقیہ الامت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے 2 حضرات ہر سنبار ہر جمعرات نو ہر بندے دا نامہ عمال جمعرات اور سنبار نو ہر بندے دی ڈائری لکھی جاندی اللہ پاک دے ہاں پچائی جاندی تیرے موڈیاں تے بیٹھے نی 2 بندے خدا نوٹ کر دینی تیری ایک ایک ادا ذرا سوچ سمجھ کے تو ڈائری لکھا جڑی حشر نو تیرے کم آونی حضرات سنبار جمعرات نو ہر بندے دی ڈائری اللہ پاک دے ہاں جاندی ہے آقا فرماندے نے 2 قسم دے بد نصیب بندے جنہاں دی کوئی نیکی کوئی عمل اللہ پاک قبول نہیں کردا اللہ پاک کچھ بھی عمل قبول نہیں فرماندے حضرات 2 قسم دے بد نصیب نے نہ نماز قبول ہے نہ تلاوت قرآن امیاں نہ تلاوت قرآن نہ سیریاں نہ افطاریاں نہ تراویاں ان
इन्हां दा कोई अमल अल्लाह पाक कबूल नहीं जे फरमांदे। ये दो बदनसीब बंदे ने, इन्हां दोवां चों पहला बदनसीब बंदा कौन है? नबी पाक फरमाते ने मुशरक बंदा, अल्लाह पाक दी जात ना शिरक करने वाला। मुशरक बंदे दा जदों नामा अमाल आसमान दी तरफे जांदा है, अल्लाह पाक फरमाते ने ए ओ बदनसीब है जेड़ा अल्लाह पाक फरमाते ने जिन्हें मेरी जात ना शिरक कीता है, आसमान दे दरवाजे बंद कर दिओ, इंदा नामा अमाल वापसी लुटा दिओ। मुशरक दा कोई अमल कबूल नहीं जेड़ा दुनिया ते शिरक करता है। हजरात नमाज पढ़े, रोजा रखे, तरावियां 8 पढ़े, 20 पढ़े, सारी रात सजदे प्यारे, उमरा करे, हज करे, ये दावतां करे, हजरात जितनियां मर्जी नेकियां करे, अल्लाह पाक कहंदा कोई भी अमल कबूल नहीं जे कर दे। जेड़ा बंदा मुशरक है, इबादत अंदर शिरक दी मिलावट करदा है, नमाज अंदर पढ़ी जांदा है इय्याका नाबुदु व इय्याका नस्तईन, ए मेरे अल्लाह मैं तेरी ही इबादत करना, तेरे ही कोलों मदद मंगना। बाहर जाके आंदा है, ए भी देंदा है, ओ भी देंदा है, ए टाली शाह भी देंदा है, ए किकर शाह भी देंदा है, ए बेरियां वाला भी देंदा है, ए हजर भी देंदे ने, शजर भी देंदे ने, दरबारां वाले भी देंदे, कबरां वाले भी देंदे। अल्लाह पाक दी जातें दा तवक्कल कोई नहीं, ए तुरिया फिरदा ते धक्के खांदा फिरदा है, ए लोहे दे छल्ले वंडदा फिरदा। ए की है जी? आंदा जी मौलवी जी ए जेड़ा लोहे दे छल्ले पा लवे ओनू बवासीर नहीं हुंदी, जेड़ा लोहे दे छल्ले पा लवे नथूरा नहीं पकदियां। हजरात अल्लाह पाक दी जात ते तवक्कल नहीं, ए छल्लियां दे अंदर सब कुछ लई फिरदा है। इधर की है? बच्चा पैदा होया है, सराणे छुरी रख दिओ, निम दे पत्ते रख, ए कानू रखे जे मौलवी जी बच्चा डरदा नहीं, सराणे बच्चा पैदा होया, सराणे छुरी पई है, इनू साया नहीं हुंदा। मुंडे दी शादी हाथ अंदर लोहे दी खूंडी फड़ा दिओ, क्यों? आंदा जी इनू जिन्नियां नहीं चिंबड़दियां। इन्हें मकान बनाया, कोठी बनाई, उत्ते काले रंग दी हांडी मुद्दी मारी है, आंदा जी हजरत जी नजर नहीं लगती, हांडी इसलिए मुद्दी मारी है नजर नहीं लगती। इन्हें 20-22 लाख दी टोयोटा करोला गड्डी लई, अगे छितर बने, आंदा जी नजर नहीं लगती। मैं क्या जेड़ा गड्डी दे अंदर बैठा है ये बड़ा कीमती एक छितरां दा हार इंदे गले अंदर भी पाओ। जे मन्नन ते आया है छितरां नू मन्नी जांदा है, जे मन्नन ते आया है हांडियां नू मन्नी जांदा है, मन्नन ते आया है लोहे दियां छल्लियां नू मन्नी जांदा है। तवीज चुकी फिरदा है, मोढे नाल तवीज, गले नाल तवीज, परस दे बटुए दे अंदर तवीज, दुकान दे गले अंदर तवीज, कानू आंदा जी गले अंदर पैसे ना मुक्कन, बटुए अंदर पैसे ना मुक्कन, इसे वास्ते तवीज रखे है। और नकम्मेओ अकल दियां गोलियां खाओ, जे तवीजा नाल दौलतां लभदियां ने। असी किसे मौलवी दी मिन्नत करिए, अगरचे अमीर साहब दी करिए, एक बड़ा तवीज बनाइए, पाकिस्तान दे गले अंदर रख दईए, महंगाई तू जान छुट जाए। और साडी हुकूमत नित कर्जे ही लई जाती है, जे पैसे तवीजा ना लभदे ने इन्हां नूं कहने आ कर्जा छड्डो, तवीज ही लई जाओ। तवीजा ना जे दौलतां लभदियां ने, खुदारा तवीजा नाल दौलतां नहीं जे लभदियां, शिफावां लोहे दियां छल्लियां दे अंदर नहीं, दवाई अंदर भी अगर शिफा रखी है ते मेरे तेरे खालिको मालिक ने रखी है। हजरात जा रहे हैं, बिल्ली रास्ता कट जाए, आंदा अज नहीं जाना, बिल्ली रास्ता कट गई अज जाना, ए नुकसान होएगा। कब्बा सवेरे 2-3 बारी बोले है, आंदा जी जिन्ने बारी कां बोले हैं उन्ने मेहमान आएंगे। सवेरे सवेरे कोई बंदा कोई भरा गरीब माड़ा दुकान ते आ गए हैं जी, एक जोड़ा कपड़ियां दा उधारा दे दिओ, एक जुत्ती उधारी दे दिओ, ईद दे बाद पैसे दांगा।
دکاندار آندا ہے وہ کتھوں بوتھا چوک کے آ گیا ہے، نہ ہوستیا کتھوں بوتھا چوک کے آ گیا ہے، تو ساڈے کو ادھار لینا ہے، ہن سارا دن ادھار ہی متھے لگے گا، تو سویرے سویرے شکل دکھا دیتی ہے، ہن سارا دن ادھار چلے گا، اور دکاندارو تواڈا توکل رب تے نہیں، جے منن تے آئے ہیں حضرات ہر لنڈی کھنڈی منی جاندا ہے، چھڈن تے آیا ہے کائنات دے سچے شہنشاہ نو چھڈ بیٹھا ہے، او جے سب کچھ ہانڈیاں کر دیاں نے تویز کر دے نے لوہے دے چھلے ہی سب کچھ کری جاندے نے، پھر میں نو ایمانداری نہ دسو اور رب کیا کرتا ہے؟ کوئی ایمان ہے جے رب پھر کیا کرتا ہے؟ خدا را اپنے عقیدے درست فرماؤ، مشرک دی کوئی عبادت اللہ پاک قبول نہیں دے فرما۔ اجے میں تقریر شروع کی تھی کی بن گئی؟ اچھا اجے تو میں شروع کر رہے ہیں، میں ساری رات بیان کرنا ہے، چلو اللہ کرے بغیر سپیکر تو ہی تقریر ہوندی رہے۔ مسجد سپیکر استاجی تھوڑی آواز کھولو خاطر ادھر میری طرف ایک ہے، توجہ فرمایا جے امام میں ہے نہیں سنا دے سنا دے اللہ اکبر، اللہ کرے ساڑھا سپیکر چھیتی ٹھیک ہو جائے، اچھی آمین کو۔ بندیاں دا ترلا کرن دا کوئی فائدہ نہیں دے، ڈائریکٹ رب نال کال ملاؤ، یا اللہ ساڑھے سپیکر ٹھیک کر دیا، پروگرام دے اندر جڑی پریشانی ختم ہو جائے، اچھی آمین کو، اچھی اچھی سارے کہتے ہیں آمین۔ میرے بزرگ سفید داڑھی والے بزرگ بیٹھے، یا اللہ اے میرے بزرگ آمین کہہ رہے ہیں، میں فقیر دعا کر رہے ہیں، جلدی جلدی سانو 2 منٹ سپیکر ٹھیک چاہیے، اچھی کہہ دعا آمین۔ وَالْقَاذِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ حضرات میں گزارش کر رہے ہوں، 2 قسم دے بد نصیب بندے اللہ پاک انہاں دا کوئی عمل قبول نہیں فرمان دے۔ حضرات میری طرف ایکھیا جے پہلا بندہ مشرک ہے، مشرک دی اللہ پاک کوئی بھی عبادت قبول نہیں جے کر دے، جڑا شرک کرتے ہیں مشرک بندہ اندہ نامہ عمال واپسی لٹا دیتا جاندہ ہے۔ دوسرا بندہ کیڑا ہے؟ اے گل اج میں تواڈے نہ کرنی ہے، جگاں دے پیر فرماندے نے دوجے نمبر تے او بد نصیب بندہ جڑا کسے بھرا دے نال ناراض ہے، کسے ویر نال ناراض ہے، دل دے اندر حسد بغض قدورتاں نفرتاں بھر کے بیٹھا ہے، دل دے اندر حسد تے بغض قدورتاں نفرتاں۔ نبی پاک فرماندے نے جب تک نفرتاں ختم نہ کرے، جب تک لڑائیاں ختم نہ کرے، سلو نہ کرے، بھراواں کو معافی مانگ کے سلو نہ کرے، اتنی دیر تک اللہ پاک اندہ کوئی بھی عمل قبول نہیں کرتا۔ میاں میں جملہ دوبارہ دہران لگا، ایک مشرک بندہ جندیاں کوئی بھی عمل قبول نہیں، دوجا او بندہ جڑا ایدر دی اودر تے ایدر دی اودر لاندہ ہے، لڑائیاں کراندہ پھردہ ہے، قطع رحمیاں کرنے والا لا یدخل الجنہ، کدی بھی جنت نہیں جائے گا، کوئی بھی اندہ عمل قبول نہیں، جڑا پرا دے متعلق قدورتاں لئی پھردہ ہے۔ اللہ پاک فرماندے نے محبوب جی جب تک پرا کل معافی مانگ کے سلو نہ کرے، یہ تھے میں تو انو صحیح البخاری دی کروائے سناواں، ایدر میری طرف ایک ہے آجے توڑا دل باغ باغ ہو جائے۔ صحیح البخاری پہلے 2-3 جملے سن لو، ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ آمین، اچھی کہو سبحان اللہ۔ اللہ کرے رب العالمین رحمتاں فرمائے، اللہ پاک دے کرم دی ضرورت ہے، فضل دی ضرورت ہے، اللہ پاک ساڑھے تے اپنا کرم و فضل فرمائے۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا، ذکر کی کاراں اوندے حسن و جمال دا، ذکر کی کاراں اوندے حسن و جمال دا، جاگتے نشانی کوئی آمینہ دے لال دا، جاگ سارا اوندہ تابے دار ویکھیا، جگ سارا اوندہ تابے دار ویکھیا، اللہ تیرا نبی نال پیار ویکھیا۔ امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا
ٹکڑا اس ٹکڑے وچ بزوہا والا مکھڑا امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ بزوہا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا صحیح البخاری حضرت ابو دردار رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آمینہ دے لال تشریف فرمانے حضرت ابو بکر صدیق آئے رضی اللہ تعالیٰ عنہ کھبے پاسے اپنی چادر دا پلو کو نہ پڑیا اور نوجوانوں مسلمانوں میرے ویرو غلطیاں نہ سنیا جے کھبے پاسے چادر دا پلو کو نہ ابو بکر صدیق نے پکڑے ہے اتانو چکے ہے جلدی جلدی میرے آقا دی طرف تورے لگے ہوندے نے آمینہ دے لال ویندے نے ابو بکر آ رہا ابو بکر کونے بہاڑی دیو باسی ہو تو آڈا جی کردہ جنت مل جائے میرا بھی جی کردہ جنت مل جائے ہر بندے دا دل کردہ جنت مل جائے میں نو رب ذوالجلال دی قسم میں جنت بول بول کے آندیے اے میرے اللہ میں نو تیرے پیغمبر دا یار ابو بکر صدیق مل جائے رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر کونے افضل البشر بعد الانبیاء نبیاں دے بعد اس کائنات اندر اگر کسے دا مقام ہے وہ حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ کون ابو بکر مدنی دے بعد راہ بر صدیق من نہ پوسی ذرا ایک باری کہو سبحان اللہ مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی آقا دا یار خارے آقا دا یار خارے تسلیم کرنا پوسی مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی جس دی عداوہ دا قرآن بھی گواہ جس دی عداوہ دا قرآن بھی گواہ جس ہر تھاں کی دی سوہنے دے نال وفائے سوہنے دا سوہنا دل پر سوہنے دا سوہنا دل پر اے یقین کرنا پوسی مدن مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو دردہ فرمان دے ابو بکر نے چادر دا کھپے پاسیوں کو نہ پھڑے ہے تیز تے نبی پاک دی طرف تورے لوگے ہوں دے امام کائنات یا نظر پہیاں جگہ دے پیر فرمان دے نے صحابیو اینج لگ دا جے جو میرا یار ابو بکر کسے نہ لڑ کے آ رہے ہیں ناراض ہو کے آ رہے ہیں پاس ہونے ہو میں تواڈی عظمت تو صدقے جاواں اپنے یاران دی ٹور ویکھ کے پہچان لیندے ہو آقا فرماندے نے ابو بکر کسے نہ ناراض ہو کے آ رہے ہیں ابو بکر قریب آئے رضی اللہ تعالیٰ عنہ سلام عرض کر کے بہ گئے میرے آقا فرماندے نے یارا اے ابو بکر کی گلیں پریشان چہرے تے پریشانی دے اثار تے ابو بکر رو کے آندے نے محبوبہ آج گفتگو کر دیا ابو بکر روئی جاندے آنسو روک دے نہیں چھم چھم روئی جاندے اے سونیوں آج گفتگو کر دیا میری ناراضگی ہو گئی عمر ابن خطاب نال رضی اللہ تعالیٰ عنہ دے نال محبوبہ غلطیاں میریاں وعدہ میرا زیادتی میری میرا پرا عمر میرے تے ناراض ہو
گیا، ناراض ہو کے اپنے گھر نو چلا گیا۔ ابو بکر فرماندے نے سونےو میں کچھ دیر بعد سوچیا کہ میں غلط کیتا، میرا رویہ اچھا نہیں ہو، ویر عمر نو ناراض کر بیٹھا، عمر نو جا کے منا لواں۔ ابو بکر آندے نے محبوب جی میں تردہ تردہ عمر دے دروازے تے گیا، دروازہ کھٹکھٹایا، عمر ابن خطاب آکھو رضی اللہ تعالیٰ نو بار آئے۔ ابو بکر آندے نے ویر عمر رب دا واسطہ پرانو معاف کر دے۔ اے عمر پیاریا میں غلطی کیتی میں نو معاف کر دے، رب واسطے معاف کر کے سلو کر لے۔ ابو بکر آندے نے سونےو میرے پرا عمر نے میری گل نہیں سنی، دروازہ بند کر لیا، دروازہ بند کر کے اندر چلا گیا۔ اے محبوبہ میں روندہ تو آٹے کو لایا، میرے ویر عمر نے میں نو معاف نہیں کیتا، میرے نال سلو نہیں کیتی۔ نبی پاک نے گل سنی، فرمایا ابو بکر یارا پریشان نہ ہو، کیوں آج عمر نے معاف نہیں کیتا؟ میں نبی دعا کرنا اللہ کرے میرا رب تینو معاف کر دے وے۔ اور صحیح البخاری اندر لکھیا نبی پاک نے 3 مرتبہ فرمایا اے میرے اللہ میرے یار ابو بکر نو معاف کر دے، یا اللہ میرے ابو بکر نو معاف فرما، یا اللہ میرے رفیق سفر نو معاف فرما۔ اجے گفتگو ہو رہی ہے، عمر ابن خطاب بھی لگے ہوندے نے رضی اللہ تعالیٰ نو۔ ابو دردہ فرماندے نے نبی پاک دیاں نظراں پیاں، عمر آ رہے ہیں، عمر بھی تے سوچی پہ آئے۔ جدوں ابو بکر کروں خالی مڑ گئے، عمر پیچھے کرے سوچدا پیا، اپنے آپنو عمر مخاطب ہو کے آندا عمر جو ہویا سویا، ابو بکر تیرے بوئے تے آ کے معافیاں منگدا رہا، تو معاف نہیں کیتا، ہن غلطی تیری، ہن وعدہ تیرا، زیادتی تیری۔ عمر آندے نے میں جا کے معافی مانگ لینا۔ واہ نبی دیو یارو میں تہاڈی عظمت تو صدقے جاواں، واہ نبی دیو صحابیو میں تہاڈی عظمت تو قربان جاواں۔ اے کون لوگ نے قرآن آمدہ ہے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ امام کائنات یار آپ پسندر نرم گو نرم دل نے، کفر دے مقابلے اندر سخت نے، یبتغون فضلا من اللہ ورضوانا۔ ہر ویلے اللہ پاک دا فضل تلاش کرنے والے، خوشنودیاں تلاش کرنے والے، اے پیغمبر دے یار کون؟ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ لوگو انج ایمان لے آؤ جویں نبی پاک دے یار ایمان لے آئے، ایدے اندر کامیابی ہے۔ عمر آرے نے رضی اللہ تعالیٰ نو نبی پاک دی نظر پئی، آمینہ دے لال دے چہرے تے غصے دے اثار، میرے پاک پیغمبر دا چہرہ غصے نال سرخ ہو جاندہ ہے، جگہ دے پیر نو غصہ چڑھ گیا۔ صحابہ فرماندے نے انج لگ دے آجو عمر دی خیر نہیں ہو، عمر دی طبیعت صاف ہوئے گی، نبی پاک عمر دی طبیعت بڑھان گے، اے کفیت بن گئی۔ ابو بکر میں تیری عظمت تو صدقے جاواں، سیدنا صدیق اکبر میرے پاک پیغمبر دی اے کفیت ویکھی، اپنی جگہ تو اٹھ کے نبی پاک دے سامنے آئے۔ لوگوں گپ نہیں، صحیح البخاری ابو بکر قریب آکے اے دونوں گھٹنے دونوں گوڑے اور بہاڑی دیو بازیو، اے دونوں گوڑے ابو بکر صدیق نے زمین تے لائے، میرے پاک پیغمبر دے سامنے ترلا کرن لگ پے، اے محبوبہ رب دا واسطہ جے
میرے ویر عمر نو کچھ نہ کیا جے غلطیاں میریاں ابو بکر روئی جاندے سونیو میرے پرا عمر نو کچھ نہ کیا جے غلطیاں میریاں وعدہ میرا سیاتی میری عمر ابن خطاب نو کچھ نہ آکھو میرے پاک پیغمبر دی طبیعت اندر نرمی آئی عمر سلام عرض کر کے بہ گئے حدیث اندر ہوندہ ہے میرے آقا نے کسی نو کچھ نہیں کیا میرے پاک پیغمبر نے عمر نو ڈانٹیا نہیں لیکن عام دو تین گلاں عام کر دیتیاں سارے صحابہ دے سامنے دو تین گلاں میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو اللہ پاک نے مینوں نبوت و رسالتاں دے کے اس کائنات اندر مبعوث فرمایا ساری کائنات نے میری تکذیب کی تھی ساری کائنات نے میری تکذیب کی تھی اے میرا یار ابو بکر کلا جن نے میری تصدیق کی تھی میرے پاک پیغمبر دیاں کھانچوں آنسو فرمایا صحابیو جدو کائنات دے لوکاں نے مینوں چھٹلایا میری تکذیب کی تھی اس میرے یار ابو بکر نے میری تصدیق کی تھی ایک گل اور آقا فرماندے نے صحابیو جدو ساری دنیا مینوں چھڑا گئی میں کلا اس میرے یار ابو بکر نے اپنی جان مال دے ذریعے میرے نال تعاون کیتا آقا فرماندے نے صحابیو میں سارے آندے احساناں دے بدلے دنیا تے چکا کے جا رہے ہوں اے میرا یار ابو بکر ہووے جندے احسان دے بدلے میرے کو نہیں دیتے جاندے اللہ پاک قیامت نو دے گا تے جڑی گل اگلی نبی پاک نے فرمائی صحابہ دیاں ڈیکراں نکل گئیاں جگاں دے پیر نے جڑی اگلی گل کی تھی اے دے اندر دکھ بڑا ہے درد بڑا ہے میرے تیرے پاک پیغمبر نے فرمایا صحابیو کیا میری خاطر میرے مونو ایک میرے یار ابو بکر نو تسا معاف نہیں کر سکتے اپریاں پنچایت اندر بہنے والو بہاڑی والے ہو جدو کوئی پرا ناراض ہوئے چار سلو واسطے جان دیں جا کے آندن یار پچھلی مٹی پا اساں تیرے بوئے تے آئے ہیں ساڑھے مونو سلو کر لے ساڑھے چار تیلیاں دا لحاظ کر لے رب واسطے سلو کر لے اے انداز نبی پاک دا میرے پاک پیغمبر نے فرمایا صحابیو کیا میری خاطر میرے مونو ایک میرے یار ابو بکر نو تسا معاف نہیں کر سکتے ابو دردہ فرماندے صحابہ دیاں ڈیکراں نکل گئیاں اور قسم اللہ پاک دی آج دے بعد جب تک صدیق زندہ رہنے کسے صحابی نے ابو بکر نو پھر پوری زندگی ناراض نہیں کیتا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین حضرات اس واقعے اندر سبق نے اول تے صحابہ ناراض ہوندے ہی نہیں جے ہو جان تے سلو اندر پہل کر دے میاں آمینہ دلال دی تعلیمات کیے نبی پاک دا طریقہ کیے میرا دل کر دے آج میں تو آٹے کلیجے نو روگ پاواں انگلہ اندر پرو کے معاف کرنا سیکھئے اے پیغام یاد کرا دیں میرے مرشد پاک اے رمضان دا مہینہ 8 رمضان دی 8ویں روزے نبی پاک تر پہ مکے نو 10,000 دا لشکر نال لیا تر دیاں جوفا مقام تے پہنچے اللہ دا واسطہ جے جوانو رب دا واسطہ میرے بزرگو میری طرف اخلو تے گل سنو میرے پیغام نوٹ کرو میں لڑائیاں پان نہیں آیا
میں تے لڑائیاں مکاندا پھرنا جھگڑے مکاندا پھرنا میرے پاک پیغمبر 10,000 دا لشکر نال لیا جوفا مقام تے پہنچے مکے نو جاندیاں جوفا مقام تے پہنچے 10,000 دا لشکر نال جدو جوفا مقام تے پہنچے نبی پاک دے سکے چاچے دا پتر ابو سفیان بن حارث ایک ابو سفیان بن حرب نبی پاک دا سسر لگدا ہے اس ابو سفیان بن حرب مکے دا چودھری نبی پاک دا سسر ابو سفیان بن حارث آمینہ دلال دے سکے چاچے دا بیٹا کزن نبی پاک دا بھائی اے آیا ایک نبی پاک دی بھوپی دا بیٹا ان دا نام عبداللہ بن امیہ اے دونوں میرے آقا دے کول آئے ایک بھوپی زاد بھائی ایک چچا زاد بھائی کزن پتریر میرے آقا دے کول جوفا مقام تے ہاتھ بن کے ابو سفیان آمدہ اے محبوبہ معافی منگن آیا غلطیاں ہو گئیاں پچھلیاں معاف کر دیو اپنا بنا لو میں نو رب دی قسم نبی پاک نے چہرہ پھیر لیا بہاڑی والے ہو امام کائنات نے چہرہ پھیر لیا اور سجنوں تے بیلیو اپنا بیگانہ بندہ جدو کوئی دکھ دیندہ ہے تکلیف ہوندی بھی بڑی ہوندی ہے جدو اپنا پیارا دکھ دے وے ہوندی تکلیف زیادہ ہوندی ہے اے نبی پاک دے چاچے دا پتر میرے آقا دی ہجوں کریا کردہ میرے آقا دے خلاف شیر بنا کے لوکاں نو سنایا کردہ پھوپھی دا بیٹا آقا نو ستایا کردہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ستان والے ایک بھوپی دا بیٹا ایک چاچے دا پتر پرا جدو معافی منگن آئے میرے آقا نے چہرہ پھیر لیا نبی پاک گالی نہیں سن دے مومنہ دی ماں نبی پاک دی بیوی میری تیری ماں سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اس قافلے دے نال نبی پاک دے نال نے ام سلمہ نے منظر ویکھیا فرمایا محبوبہ لوکاں واسطے نرمیاں اپنے واسطے سختیاں لوکاں واسطے معافیاں اپنے واسطے ناراضگیاں اے تواڈے چاچے دا پتر آیا ہے انہوں معاف کر دیو تواڈے چاچے دا بھائی آیا ہے انہوں معاف کر دیو میرے پاک پیغمبر بول دے نہیں ہو نبی پاک کوئی گل نہیں کر دے ادھر منہ کی تیا کر روئی جاندے نے چھم چھم اکھاں جو آنسو جاری دکھ دین والا بھائی درد دین والا بھائی اپنے آتے بڑا مان ہوندے انہاں نو چاہیدہ سی اے نبی پاک دے دستو بازو بندے انہاں ستایا روایا مکیوں کڑایا آج معافی منگن آئے میرے آقا چہرہ پھیر کے بول دے نہیں جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اے کفیت حضرت علی پاک نے ویکھی جویں نبی پاک دا پتریر کزن ابو سفیان لگ دے علی پاک دے بھی تے چاچے دا بھائی لگ دے علی پاک نے فرمایا اے بھائی جان ادھر میری طرف آؤ اٹھ کے ابو سفیان ادھر گیا حضرت علی پاک فرماندے نے ابو سفیان نبی پاک دے سامنے آج او گل کر دے جیڑی گل سیدنا یوسف دے سامنے یوسف دے پائیاں نے کیتی سی تو گل کر دے میرا ایمان ہے نبی پاک دے جواب نالوں بہتر جواب کسے دا نہیں ہوندا آقا چنگا جواب دین گے ابو سفیان حضرات میری طرف دیکھیا جے علی پاک نے ابو سفیان بن حارث نو اے گل سکھلائی ابو سفیان تردہ علی پاک دیاں سکھلائیاں ہوئیاں بابتاں نبی پاک دے کول دوبارہ آیا اینجا ہاتھ بن کے اندھا محبوبہ تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ
یوسف علیہ السلام دے پرا جدو راز کھل گیا کہ یوسف اساں ظلم کرنے والے پراواں نے ایک گل کی تھی انج ہاتھ بن کے آندے نے یوسف اج پراواں نہ کی کریں گا یوسف پراواں نو جیلے بھیجیں گا قتل کروائیں گا بازو لوائیں گا کی کرائیں گا یوسف بدلہ لویں گا انتقام لویں گا تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ آندے نے یوسف رب نے تینو عظمت دیتی اسا خطا کارا اے گل پراواں کیتی سی تے سیدنا یوسف نبی کی آمدے نے اور ویرو گل سنو آج دے دن کوئی بدلہ نہیں ہو آج دے دن کوئی انتقام نہیں ہو پراواں نو ذلیل نہیں کر دے بہاڑی والے ہو بھائی بھائیاں نو رسوا نہیں ہو کر دے بھائی بھائیاں تے مقدمے نہیں کر دے خدا دی قسم ویر ویران دیاں باواں ہویا کر دیاں ویر ویران دے دردی ویر ویران دیاں باواں ایتھے دو جملے میاں محمد بخش مرحوم دے رحمت اللہ علیہ دے اے دو تین جملے تیان نہ سنیاں جے ویر ویران دے دردی ہندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج نے ہندے ماواں ٹھنڈیاں چھاواں اور باپ مرتے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی شام پئی اتے دی کر ویلا اتے پنچھی گھرانو آئے اونی آندے محمد بخشا تے موت جنانو لے جائے اور کپڑا پھٹے تے لائے تروپا کپڑا پھٹے تے لائے تروپا دل پھٹے کس سینہ ویران باج محمد بخشا بھائیاں باج محمد بخشا کی مرنا تے کی جینا یوسف نبی آندن لا تشریب علیکم اليوم رب واسطے تو انو معاف کیتا میرے پاک پیغمبر دے سامنے ابو سفیان بن حارث چچا دے پرانے ہاتھ بن کے فرمایا محبوب جی تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ رب دی عظمت نو گواہ بنا کے آکھیں میرے پاک پیغمبر نے قرآن سنیا چاچے دے پتر بھائی کلو قرآن سنیا او ترلا جڑا یوسف دے پرا کر رہے سن میرے آقا نے جلدی نال بھائی دی طرف چہرہ پھیر لیا نبی پاک نے ابو سفیان دی طرف چہرہ پھیریا امام کائنات چھم چھم روئی جاندے فرمایا چاچے دے پترا او بھائی جان بھائی بھائیاں نو ذلیل نہیں کر دے امام کائنات فرماندے نے ابو سفیان گل سن لے لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین آقا فرماندے نے میں رب لئی رب دی رضا لی معاف کیتا رب دی رضا لی معاف کیتا اللہ کرے میرا رب بھی توانو معاف کر دے چاچے دا پتر بھائی پڑی جاندہ ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ اور چار چفیرے پئیاں سونے دیا تمانی
خلق مٹھا سو شاید کر دیتا تمانی جے اللہ لے آئے موقع قدم جا چمانی ہو جائے سمسا میں اتے فضل غفار دا نام محمد والا سینے نو ٹھار دا صلی اللہ افضل تے اللہ جیڑا پوری خدائی تھی تھم ہنانا رنا جس دی جدائی تھی اور کافران کلمہ پڑھیا دل دی صفائی تھی اسم گرامی جس دا سینے نو ٹھار دا نام محمد والا کال جے ٹھار دا صلی اللہ علیہ وسلم اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے سب نبیان نالو اچا شان پایا سلطان نے گھر گھر پہنچیا بیکھو نام سرکار دا نام محمد والا سینے نو ٹھار دا صلی اللہ علیہ وسلم والقازمین الغیظ والعافین عن الناس واللہ یحب محسنین میرے آقا تو تردیاں مکے پہنچے رمضان المبارک دی 17 امام میں کائنات مکے پہنچے بیت اللہ شریف لوگو گل سنو رب دا واسطہ میری طرف ویکھو گل سنیا جے مکہ فتح ہویا ہے امام میں کائنات دے نال 10,000 فوج دا لشکر شاہانہ طریقے نہ میرے آقا مکے پہنچے ایک نبی پاک دا یار صحابی سعد انصاری آندہ ہے الیوم یوم الملحمہ اللہ دا واسطہ جے میراج دا پیغام نوٹ کرو لکھ کے لے جاؤ الیوم یوم الملحمہ سعد انصاری صحابی آندہ ہے آج چن چن کے بدلے لوانگے تونا لا دیانگے قتل کر دیانگے پنجابی جاندے ہو چھوٹے لا دیانگے موچھے پا دیانگے لمیاں کر دانگے ٹوٹے کر دیانگے امام میں کائنات نے سنیا فرمایا سعد نو روکو اے نہ کوے بلکہ آج معافی دا دن نے جڑا آئے گا معاف کر دیانگے آج معافیاں بندن دا دن نے میرے پاک پیغمبر فرمان دینے صحابیو جڑا اپنے کر داخل ہو کے اندرو کنڈی مارے انہوں کچھ نہیں کیا جائے گا جڑا ابو سفیان بن حرب دے کرے داخل ہوئے انہوں کچھ نہیں کیا جائے گا جڑا حرم بیت اللہ دے اندر چلا جائے انہوں کچھ نہیں کیا جائے گا بچیاں نو کچھ نہیں کیا جائے گا عورتاں نو کچھ نہیں کیا جائے گا بڑیاں نو بابیاں نو کچھ نہیں کیا جائے گا صحابہ دینے سونے ہو لگ دائے آج کسے نو بھی کچھ نہیں کیا جائے گا آقا بیت اللہ اندر آئے بڑے بڑے چودری نیوی پاک کے کھڑے میرے پاک پیغمبر فرمان دینے بلال او میرے بلال بیت اللہ دی چھتے چڑھ جا اذان دے دے اے چودری تینو اذان نہیں سن دین دے آج بیت اللہ دی چھتے چڑھ جا حضرات چودری نیوی پاک کے مکے دے چودری بڑے بڑے سردار نیوی پاک کے کھڑے نے بلال بیت اللہ دی چھتے اذان دے رہا میں نو قسم میں رب دی تپ دیاں ریٹاں تپ دیاں ریتاں بال دے اگ دے کوئلے تے لیٹن دی چاس آ گئی آج رب نے بلال دیاں ماراں دا مول پا دیتا ہے جڑیاں بلال نے ماراں کھا دیاں آج رب نے مول پایا بیت اللہ دی چھاتی اذان دے رہے امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے آقا مخاطب ہوئے مکے دے چودھریاں نو، اے چودھریو دسو سردارو، اور ظلم کرنے والوں صحابہ تے ظلم کرنے والوں میرے تے ظلم کرنے والوں، نبی پاک فرماندے نے آج میرے تو امید کی رکھ دے ہو، آج میں تو اٹھے نال کی سلوک کراں کی امید رکھ دے ہو۔ میرے آقا نے فرمایا اور میرے بلال تے ظلم کرنے والوں بے یارو مددگار بلال نو تپ دیاں ریتاں تے لٹان والے ہو، لتاں نو رسیاں پا کے بلال نو گلیاں دے اندر کسیٹن والے ہو، دسو آج میرے تو امید کی رکھ دے ہو۔ نبی پاک فرمان دے پہ سناٹا چھایا، میرے آقا نے ایسا جھنجھوڑیا، حضرات پسینوں پسین مکے دے بڑے بڑے سردار نیوی پاک کے کھڑے، میرے آقا فرمان دے نے اور میری سمیہ دیاں لتاں نالوں اٹھا دیاں رسیاں بن کے دو ٹکڑے اندر تقسیم کرنے والوں، دسو آج میرے کو امید کی رکھ دے ہو۔ آل یاسر تے ظلم کرنے والوں دسو آج میرے تے امید کی رکھ دے ہو۔ میرے پاک پیغمبر فرمان دے نے اور میں نو شیب ابی طالب دی کاٹی اندر 2.5-3 سال قید کرن والے ہو، درختان دے پتے کھا کھا میں اور میرے صحابہ، میرے آقا فرماندے نے کیڑا ظلم ہے جڑا تسا نہیں کیتا، دسو آج میرے تو امید کی رکھ دے ہو۔ نبی پاک فرماندے نے اور مکے والے ہو میرے خبیب نو سولی چڑھان والے ہو، میرے خبیب نو پھائلان والے ہو، دسو میرے کو امید کی رکھ دے ہو۔ آقا فرماندے نے میرے خبیب نو سولی چڑھا کے 40 دن تسا لاش نو لٹکائی رکھیا، والا میرے خبیب دا کی قصور سی۔ نبی پاک ایک دن مدینے میرے آقا صحابہ اندر بیٹھے، میں گل ذمہ داری نال کر رہا، صحابہ دے اندر بیٹھے، اچانک جبرائیل آیا، وہی آئی، نبی پاک نے نیوی پا لئی، کچھ دیر بعد اتانو سر چکیا۔ اللہ جاندہ جے لوگو اس گل اندر دکھ بڑا ہے، درد بڑا ہے، میرے کو بیان نہیں کی تھی جانی، میں کیڑی گل چھیڑ بیٹھا، میرے پاک پیغمبر نے اینج وہی آئی سر اتانو چکیا، روئی جاندے، میرے آقا فرماندے نے علیک السلام یا خبیب، علیک السلام یا خبیب، علیک السلام یا خبیب۔ صحابہ نے محبوبہ کی گلے کیوں روئی جاندے ہو؟ میرے آقا فرماندے نے اے میرے کل جبرائیل آیا ہے، جبرائیل پیغام دے رہے ہیں، محبوبہ تو اڈے یار خبیب نو مکے والے سولی چڑھا دیتا ہے، پھائلا دیتا سولی چڑھا کے، نیزیاں دیاں انیاں مار مار کے، تیر تلواراں دیاں حجہ مار مار کے جسم جو حضرات بوٹیاں کر دیتیاں۔ میرے آقا فرماندے نے رب دا مینوں پیغام آیا ہے، سونیو خبیب نے یاری دا حق ادا کیتا ہے، سولی تے چڑھ دیاں آخری ویلے بھی او توانو یاد کردہ گیا ہے، محبوب جی خبیب توانو سولی تے چڑھ دیاں سلام پیج گیا ہے۔ میرے آقا فرماندے نے میرا یار خبیب سولی تے چڑھدا میں نو یاد کر کے سلام تے پیغام رب دے ہاتھ پیج گیا ہے، تے جبرائیل دس گیا محبوبہ 40 دن ہون والے اے جو کئی دن ہو گئے، لاش اجے بھی سولی تے لٹک دی پئی ہے، مکہ شہر دی بلائی جانب ایک جگہ جندہ نام تنیم ہے، آقا فرماندے نے مقام تنیم تے لاش، اے صحابیو مدینے والے ہو کون ہو بندہ جیڑا میرے خبیب دی لاش مکیوں مدینے لے آئے؟ نبی پاک روئی جاندے فرمایا یارو جیڑا لاش میں نو مدینے لے آ دے وے میں جنت دی ضمانت دینا، میں جنت دی خوشخبری دینا۔ حضرت زبیر بن عوام نبی پاک دی پھپھی دا بیٹا کھڑا ہویا، مقداد بن اسود کھڑا ہویا، رضی اللہ تعالیٰ عنہما آندے نے سونیو اسا لاش نو لے کے آوانگے، میرے آقا فرماندے جنت پکی، کوئی بھی عمل نہ کرو، میں محمد جنت رب کو لے کے دیاں گا۔ دونوں صحابی گھوڑیاں تے بیٹھے، دینوں غورا پہاڑاں اندر چھپ
ٹپ جایا کر دے رات نو سفر تے کر دے ہفتے ڈیڑھ بعد جدوں مکے بلائی جانا مقام تنیم تے پہنچے حضرات میری طرف کھیا جے زبیر بن عوام بیان کر دے میں لاش دے قریب گیا سولی تے لاش لٹک دی پئی ہے خبیب دا چہرہ بیت اللہ دی طرف ہے اے سجا ہاتھ زخم تے رکھے آئے آخری نیزہ ان ظالمہ نے جگر سینے دے دل دے پار ماریا جدو کھچیا خون نکلیا خبیب بنے اپنا ہاتھ زخم تے رکھ لیا چہرہ بیت اللہ دی طرف اے بار بار چہرہ گردن موڑیا کر دے جدو چھوڑ دے تے گردن آپ پہ بیت اللہ دی طرف مڑ جام دی آخری الفاظ خبیب دے وَإِنَمَا تَوَلُّ فَسَمَّ وَجْهُ اللَّهِ اور جدر چہرہ پھیرو گے ہر طرف میرا اللہ ہی اللہ زبیر بن عوام آندے لوگوں میں لاش دے قریب گیا لاش نو اتار رہے ہیں آج 40 دن ہو گئے 40 دن ہو گئے خبیب دی لاش نو لٹک دیا تے جدو میں ہاتھ لایا خون انج نو چڑھدا پیا سی جویں خبیب ہونے ہی شہید ہوئے میرے پاک پیغمبر فرماتے نے مکے والے ہو میرے خبیب نو شہید کر کے 40 دن لاش نو الٹا لٹکان والے ہو دسو آج میرے تو امید کی کر دے ہو اور میرے باپ جیسے چچا امیر حمزہ نو شہید کر کے لاش دے ٹکڑے کرن والے ہو دسو آج میرے تو امید کی رکھ دے ہو میرے آقا فرماتے نے میری بیٹی زینب دے اور بیٹیاں والے ہو دھیاں والے ہو امام کائنات نے فرمایا میری بیٹی زینب دے پیٹ اندر نیزے مارن والے ہو بھلا میری بیٹی دھی دا کی قصور سی اور میری بیٹی تے ظلم کرنے والوں دسو آج میرے تو امید کی رکھ دے ہو میرے آقا فرماتے نے یاد ہے جے میں بیت اللہ اندر نماز پڑھتا گند دیاں اجڑیاں تو سم میرے سر تے رکھ دیں دے دسو آج میرے تو امید کی رکھ دے ہو ایک دن آقا فرماتے نے ایک ظالم نے میری گردن تے پیر رکھ کے دبایا اتنا دبایا چہرہ لال ہو گیا اکھاں باہر آئیاں زبان باہر آ رہی فرمایا کیڑا ظلم ہے جڑا تو سانیوں کیتا دسو آج میرے تو امید کی رکھ دے ہو جتھے بندہ جمد ہے پلد ہے جوان ہمد ہے علاقہ چھڑنا بڑا مشکل ہے میرے پاک پیغمبر فرماتے نے مکے والے ہو اور میں نو مجبور کر کے اتی رات نو مکیوں کٹن والے ہو دسو آج میرے تو امید کی رکھ دے ہو نبی نے جھنجوڑیا صلی اللہ علیہ وسلم اے روئی جام دے نیویاں پاکیاں دن سونیا اخون کریم وابنو کریم محبوبہ تیرا ابا بھی بڑا چنگا تیرا دادا بھی بڑا چنگا تو بھی بڑا چنگا تو بھی کریم ہے تیرا باپ بھی کریم اللہ دا واسطہ ہی معاف کر دے رب دا واسطہ ہی معاف کر دے میرے مرشد پاک نے انتقام نہیں لیا بدلہ نہیں ہو لیا جگہ دے پیر فرماندے نے مکے والے ہو سن لو آج میں او اعلان کرانگا جڑا اعلان سیدنا یوسف نبی نے 40 سالاں دے بعد کیتا لا تسریبا علیکم اليوم یغفر اللہ لکم فہو ارحم الراحمین نبی پاک فرماندے نے جو میں رب واسطے معاف کیتا اللہ کرے میرا رب بھی تو انہوں معاف کر دے حضرات پھر کیوں نہ رب دا شکر ادا کریے سو وار اساں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آیا خاص حبیب ربانا لوگ گھرانوں لے کر
اٹھ بکریاں گائیں اساں گھرانوں لے کر جائیے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ دے نال ملاوے میرے آقا صفا پہاڑی تے تشریف فرما ہن میں گل مکان لگا وا صفا پہاڑی تے تشریف فرما عورتاں بیعت کرن آئیاں عورتاں کلمہ پڑھن آئیاں ان بیبیاں اندر ایک بی بی زوجہ ابو سفیان جن دا نام ہندا ہے اے آئی نبی پاک نے پہچان لیا فرمایا تو ہندائی ہے تے جلدی نہ لاندی سونے اللہ دا واسطہ معاف کر دیو میاں ہندہ کون ہے نبی پاک دے سکے چاچا امیر حمزہ دے ٹکڑے کروان والی حتیٰ پیرا انگلان دے ٹکڑے کروائے سر دی کھوپڑی علیحدہ کروائی ہونٹ کٹوائے امیر حمزہ دے داند توڑے گئے نک کٹیا گیا زبان کٹی گئی کن کٹیا گیا کلیجہ کٹ لیا گیا کٹے پھٹے آزاد تاکہ اندر پرو کے اسے ہندہ نے گلے دا ہار بنایا نبی پاک دے چچا امیر حمزہ دا کلیجہ حضرات دندہ نال چباری واشی آندہ ہے میں بیکھیا اندے ہونٹا اندیاں واچھاں وچوں ہونٹاں وچوں امیر حمزہ دے کلیجے والا خون نچڑ کے زمین تے گردہ پیا آجاندی یہ سونےوں میں نو معاف کر دیو فرمایا جاتے نو بھی معاف کیتا واشی آیا آندہ سونےوں میں بھی معافی منگن آیا اور تو کونے آندہ میں امیر حمزہ دا قاتل ہیں تو اڈے چچا امیر حمزہ میرے پاک پیغمبر دیاں کھانڈل پئیاں فرمایا میرے باپ جیسے چچا دیا قاتلہ کیویں آئے ہیں تینوں پتہ ہے امیر حمزہ میرا والا کی لگ دا سی میرے آقا فرماندے نے ایک میرے بچپن دا لنگوٹیا یار دوجہ جس دائی دا میں دودھ پیتا اسے دا دودھ امیر حمزہ نے تیسرا میرا صحابی چوتھا میرا چچا تے پنجواں رشتہ آمینہ دلال فرماندے نے صحابی ہو اجے میں جمعہ نہیں ہو میرا ابو عبداللہ فوت ہو گیا جدوں میں اپنے ابو دا چہرہ ہی نہیں ویکھیا میں پریشانی اندر وقت گزار دا رہا کدے کدے میں نو اپنے باپ دی جدوں یاد آؤندی ابو عبداللہ دی یاد آؤندی میرے آقا فرماندے میں اپنے چچا امیر حمزہ دا چہرہ ویکھ کے سینے ٹھنڈ پا لیندہ امیر حمزہ دا مکھڑا ویکھ کے کلیجے ٹھنڈ پاندہ اے میرا چچا میرے باپ جیسا سی اے میرا چچا زندگی رہی اس فقیر کو اے بیان بھی سنیا جے چاچے پیو ہندے نے چاچے باپ دی منند قرآن و حدیث دی روشنی اندر اے میرے پاک پیغمبر دی تعلیم جگہ دے پیر نے فرمایا اے میرا چچا میرے باپ دی منند سی وہاڑی والے ہو جی ابو زندہ خدمت کرو چاچے زندہ نے ادب کرو جی ابو فوت ہو گئے ہیں تد بھی چاچیاں دا ادب کرو اور لوگو خدا دی قسم چاچے جو ہندے نے جویں باپ ہندے اللہ کرے جنہ دا باپ زندہ رب خدمت دی توفیق دے میرے جذبات بے قابو نے اتھے دو جملے میں پڑھنا چاہنا میری طرف کھیا جے جملے اندر دکھ بڑا ان جملے اندر درد بڑا ہے اولاداں والے ہو سنے آجے ماپیاں والے ہو تساں بھی سنے آجے ایک باپ دا کی مقام ہے باپ دی کی شفقت ہے اے دو جملے اندر میں گل حضرات پیش کرنا چاہنا باپ اللہ ورگے پیار دلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں امی دی عظمت بڑی بڑی سنی جے آج ابو دی عظمت اندر دو جملے سنو اینڈ تے ماں دی عظمت اندر بھی دو جملے ضرور پڑھاں گا باپ اللہ ورگے پیار دلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے
لب دے نہیں باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے پتر تیاں بچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ابو دی شفقت کی ہوندی ہے اپنی اولاد دی ہر گل سہ جاندے اپنی اولاد دی ہر گل سہ جاندے پتر تیاں بچ مصیبتاں پہ جاندے اپنی اولاد دی ہر گل سہ جاندے اور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے کسے بھی دکھ تو بچیاں کولوں کسے بھی دکھ تو بچیاں کولوں بچ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں آقا فرماندے نو میرے باپ جیسے چچا دیا قاتلہ کیویں آئے ہیں باشی بن حرب معاف کر دے ہو فرمایا جا رب دی رضا لی تینو معاف کیتا وما ارسلناک الا رحمت للعالمین ایک اور نبی پاک کو لایا یہ بھی اشتہاری مجرم ہے میرے آقا دے کول چہرہ چھپایا ہے چہرہ لکایا ہے نبی پاک دے کول آیا فرمایا کون ہے تو کیویں آیا ہے چہرے تو کپڑا ہٹا کے آندا ہے سونےو میں ہی بار بن اسود ہاں تواڈی بیٹی دے پیٹ اندر نیزے مارن والا معافی منگن آیا محبوبہ معاف کر دیو رب واسطے معاف کر دیو میرے پاک پیغمبر فرماندے نے ہی بار میری بیٹی زینب نے تیرا کی بگاڑیا سی او میری بیٹی تے ظلم کرنے والے آ میری بیٹی نے بھلا تیرا کی گوایا میری بیٹی دا قصور کیا سی کیوں میری بیٹی تے پیٹ اندر نیزے مارے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی مکیوں مدینے جا رہی حبار بن اسود گھوڑے تے بیٹھا ہے آندہ مکے والے ساڑھے دشمن دی بیٹی بچ کے زندہ نہ جائے حالا بیٹیاں ساریاں نو سانجیاں اندیاں نے دھیاں ساریاں نو اکو جیاں حبار نے زینب دے پیٹ اندر نیزہ ماریا سیدہ زینب اڑ تو چکرا کے نیچے گر گئیاں خون لت پتڑ پدیاں پئیاں سیدہ زینب حاملہ نے پیڑ دا بچہ بھی ضائع ہو جاندہ ہے مکے دا چودھری ابو سفیان بن حرب آیا بیٹی یہ معاملہ رفع دفع کر کے آندہ میرے کو رہنا چاہیں تیریاں مرضیاں اگر اپنے ابو کو جانا چاہیں تے جا سکنی ہے میرے پاک پیغمبر دی بیٹی نے اپنا دوپٹہ انج زخمہ تے بنیا لمبا پینڈا تے کر کے مدینے آئیاں زید بن حارثہ نے پیغام دیتا سوڑیو تو آڈی بیٹی زینب آئی ہے میرے آقا صحابہ سمیت باہر نکلے بیٹی دوروں ویندی ہے ابو کھڑائے دوروں کلے جنو رگ پہ گیا رون لگ پئی ابو ویندہ ہے بیٹی آ رہی میرے آقا دی اکھاں پھیس پئیاں اونٹ قریب آیا سواری تو نیچے اتاریا گیا سیدہ زینب اونٹ تو نیچے اتر کے ابو دے گلے لگیاں باپ نے دھی دا متھا چم لیا بیٹیاں والے ہو دھیاں والے ہو آمینہ دے لال نے بیٹی دا متھا چمیا بیٹی روئی جاندی ہے اللہ دی قسمیں دکھی سارو ہوئے محبت پری گود مل جائے آنسو دے تکے نالی نکل ہوندے نے ابو دی گودے بیٹی دا سارے بیٹی دے رون اندر دکھے ماں پیو
میں کیا کرنا اولاد نو کنڈا چپے ماپیاں نو برداشت نہیں ہوندا امی ابو اولاد دا چہرہ ویکھ کے پڑھ لیندے نے آندے نے اج یقیناً کوئی دکھ پہنچے ہے میرے آقا فرماندے نے بیٹی ہے تیرے رون اندر دکھ درد نظر آ رہے ہے دھیے کی گل اپنے ابو نو دس ابو صدقے جاوے قربان جاوے میرے پاک پیغمبر دی بیٹی نے زخمہ تو کپڑا ہٹایا میرے پیغمبر دے صبر دے بند ٹوٹ پہ فرمایا بیٹی کی بنے اے کنے ظلم کیتا ہے بیٹی آندھی ابو میرا قصور بھی نہیں میری غلطی بھی نہیں کوئی جرم قصور نہیں اے بابا حبار بن اسود نے میرے پیٹ اندر نیزے مارے ابو جی پیٹ دا بچہ ضائع ہو گیا ہے اللہ دی قسم لوگو ماپیاں کلو بیٹیاں دے دکھ نہیں جرے جان دے اللہ جنہ دیاں بیٹیاں دکھی نے دکھ دور کر دے بیٹیاں دے دکھ ماپیاں نو وقت تو پہلا بڑیاں کر دیں دے بیٹیاں دے صدمے ماپیاں دا لک توڑ دیں دے بیٹیاں دے صدمے ماپیاں نو لمیاں کر دیں دے نے یا اللہ میریاں دھیاں بہناں دے مقدر چنگے بنا میریاں بیٹیاں دے نصیب اچھے بنا اے سنیاں جے تیان نال میرے آقا روئی جاندے غصے اندر آئے بیٹی دے زخم ویکھے فرمایا صحابیو حبار بن اسود میری بیٹی دے پیٹ اندر نیزے مارن والا میرے پاک پیغمبر فرماندے نے اگر بیت اللہ دے غلاف نال چمڑ جائے پھر بھی پکڑ کے انہوں زندہ جلا دے آجے انہوں قتل کر دے آجے چھوڑے آجے نا کچھ دیر گزری میرے آقا فرماندے نے زندہ نہ جلایا آجے صرف قتل کر دے آجے میرے آقا بیٹی دکھی نو لے کے گھرے گئے علاج معالجہ کروایا نبی پاک متھا چمیاں کر دے بیٹی نو سجے پاسے کھول بٹھایا کر دے 8 ہجری لوگو 8 ہجری اندر اے زینب بیٹی فوت ہو گئی کسے پیغام دیتا سونے ہو تو آڈی بیٹی فوت ہو گئی ہے میرے آقا روندے روندے بیٹی دلاش تے کول آئے اپنی چادر موڑیاں تو لائی نالے روئی جم دے فرمایا بی بیو میری دھینو چنگی طرح غسل دے آجے اے چادر کفن دے طور تے پہنا دے آجے اگلا جملہ جڑا میرے پیغمبر نے بولیا سارے دیاں چیخاں نکل گئیاں میرے پاک پیغمبر فرمان دینے اے میری او دھیے جڑی سب تو بڑی سی اے میری او دھیے جڑی سب تو پیاری سی اے میری او دھی زینب جڑی میری خاطر بڑی ستائی گئی ہے انہیں ساری زندگی دکھ اٹھائے ساری زندگی صدمے اٹھائے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دلاش دے کول کھڑ کے روئی جام دے فرمایا میری دھی سبنال دکھی دھی انہیں پوری زندگی دکھ مصیبتاں اٹھائیاں اے چادر کفن دے طور تے پہنا دے آجے جنازہ پڑھایا گیا حضرات میری طرف کھیا جے اللہ کرے رب کسے نو بیٹیاں دے دکھ نہ دے وے میں 2-3 جملے پڑھنا بیٹیاں والے ہو تو سا آمین کیا جے دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے آمین کہو اچھی کہو آمین دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے پچھو نہ لوکانو جڑے دکھی ان دھیاں دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو وہاں دیاں دیاں گھر ماپے آندے رحمتان ہوندیاں دیاں گھر ماپے آندے ایک میں نو آندہ حضرت جی میرے لی دعا کرنا میں کیا کی بن گیا بزرگو آندہ 16 سال ہو گیا بیٹی دی شادی کی تھی اللہ پاک نے اولاد نہیں ہو دیتی پچھلے دنوں میرا دماد فوت ہو گیا بیٹی بیمارے کندہ نہ لگ لگ رون دیئے بیٹی دکھی
मापे दुखी। हजरात एक और मिलया, हजरत जी मेरी बेटी दे 4 बच्चे, रोड एक्सीडेंट अंदर दमाद फौत हो गया, बेटी दुखी है, मापे दुखी ने। एक और मिलया, हजरत जी दुआ करो मेरा दमाद नशा करदा है, घर दे भांडे वेच देंदा है, बेटी दुखी, मापे दुखी। एक दिन कवेत तो फोन आया, मैनू रो के बाबा आंदा है, हजरत जी मैं कल तो तुहानू फोन करी जाना। मैं क्या मेरे बुजुर्गो सत बिस्मिल्लाह फरमाओ। आंदा जी खुदा दी कसम कल जोर दा करी जाना, अज जोर हो गई, मैं रोटी दा लुकमा चख के नहीं वेखिया। हजरत जी तुहाडी तकरीर बेटियों के दुख सुनी जाना, रोई जाना। आंदा मेरा डसके शहर ना तल्लक, मैं मुल्के पाकिस्तान डसके शहर ना तल्लक, फिलहाल कवेत तो फोन करी जाना। 4 महीने पहला मैं पाकिस्तान आया, अपनी बेटी दी शादी बड़े चावा ना करके गया। कल मेरी बेटी दा फोन आया, धी दा फोन आया, बाबा मेरा कोई कसूर नहीं, कोई गलती नहीं, मेरे खावंद ने मैनू तलाक दे दी है। आंदा हजरत जी मेरे पैरों थल्लों जमीन निकल गई, बेटी घरे रोई जांदी, अब्बू कवेत रोई जांदा। एक दिन लाहौरों फोन आया, आंदा जी मेरी बेटी इंजीनियर पढ़ी लिखी, उमरा भी कीता, सोमो सलात दी पाबंद, एक दिन दा बच्ची पैदा हुई, एक दिन दी बेटी पैदा हुई, उधरों तलाक भी करे आ गई। आंदा मेरी बेटी आंदी है बाबा हुण ते मेरा दिल करदा मैं तुहाडे बूहे ते मर जावां, इत्थे मर जान नू जी करदा। खुदा दी कसम बेटियां दियां गल्लां मापियां नू लम्मियां कर देंदियां ने। बेटियां दे सदमे, भैणां दे सदमे माँ बाप नू सता देंदे। बिहाड़ी वाले ओ ईद आ रही है, कुछ भैणां कोई धियां गरीब माड़ियां, अल्लाह दा वास्ता जे भैणां ना सलूक करो, धियां दी खिदमत करो। ईद आ रही है, अपनियां भैणां नू ईद भेजो। अगरचे बेटी बहन करोड़ापति होए पर आ थोड़ी जू ईद भेज देवे। महल्ले अंदर आंदी है बीबी ओ मेरे वीर ने ईद भेजी, रब दा वास्ता भैणां ना हुस्न सलूक करो, अल्लाह दा नाम जे बेटियां ना प्यार करो। बेटी बासे रहमत, जेड़ा बंदा 2 भैणां ना सलूक करदा है, हुस्न सलूक करदा है, अल्लाह पाक जहन्नम दी अग नू हराम कर देंदा। हजरात मैं दुआ करना आमीन के आजे, दुख ना देवी अल्लाह किसे नू भी धियां दे, दुख ना देवी अल्लाह किसे नू भी धियां दे। पुछो ना लोकां नू जेड़े दुखी इन्हां धियां दे, पैर बूए पाउंदे आई, पैर बूए पाउंदे आई, अथरू बहांदियां धियां घर बापे आंदे, रहमतां ने होंदियां धियां घर मापे आंदे। रहमत समझ के मापे बेटी रीझां नाल पाल दे, इज्जत तो कीर होंदी रख दे संभाल के। मापियां दा घर छड्ड, वीरां दा वेड़ा छड्ड, एक दिन टुर जांदियां धियां घर मापियां दे, अमानतां ने होंदियां धियां घर मापियां दे। मेरे पाक पैगंबर दी बेटी ज़ैनब दे पेट अंदर नेज़े मारन वाला हिबार फतह मक्का दे बाद, फतह मक्का दे बाद ये हिबार नबी पाक को लाया। आंदा सोनियो गलती हो गई, मेरे आका फरमांदे मेरी धी ने तेरा की बिगाड़िया, किवें आए हैं? नबी पाक रोई जांदे, महबूबा मुआफी मंगण आया। मेरे पाक पैगंबर फरमांदे ने हिबार जे आ गए हैं और मेरी बेटी दे पेट अंदर नेज़े मारन वाले आ, जे आ गए हैं जा रब वास्ते तेनू मुआफ कीता, मुआफ कीता, मुआफ कीता, क्यों ना नबी पाक मुआफ कर दे। कुरान अंदर वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। ते
نبی پاک دی زندگی ساڈے لئی بہترین نمونہ ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ ڈیڑھ پونے 2 گھنٹے قرآن سنیا جے، نبی پاک دا فرمان اور سیرت سنی جے۔ کیا ہے کوئی پائی جڑا کہے جی معاف کرنا سیکھیں، آج قرآن و حدیث سنیا ہے تے اسی بھی رب دی رضا لئی رمضان اندر ایک دوسرے نو معاف کران گے؟ باں کھڑی کر کے انشاءاللہ۔ یار دوست جڑے ناراض نے ایک دوسرے نو معاف کرو گے؟ اچھی کو انشاءاللہ۔ تے جڑے پراواں نہ ناراض، گوانڈیاں نہ ناراض، رشتہ دار جو ناراض نے رب دی رضا لئی اے رمضان دی اندر عید تو پہلے معاف کر کے سلوک کرو گے؟ انشاءاللہ میری تیری آج حاضری دا مول پہ جائے گا۔ ذرا ایک باری سجی باں کھڑی کر کہو اللہ اکبر، پھر اچھی کو اللہ اکبر۔ میرے نال نہ بہاڑی دی مٹی لگی ہے تے میں تھکن اکن دا نام نہیں لیندہ، پاویں ساری رات ہی بیان کردا رہا۔ ہاں اللہ دے فضل و کرم نال، چونکہ تسی بھی بہاڑی دے تے میں بھی بہاڑی دا پانی انج دا ہی اللہ دے فضل و کرم نال۔ ہاں نہ کوئی تھکاوٹ ہے، نہ کوئی اکنا، نہ کوئی تھکنا، ایتھے ہی بیان ہوندا رہے۔ سحری دا نہ ڈر ہوندا تے سویرے فجر تے پھر جناب جی تواڈے آرام دا، پھر تسی سارے ماشاءاللہ تاجر و دکاندار اے چیزاں نہ ہوندیاں تے میں کسے نے عشاء دے بعد تانوں قابو کراں تے سویرے فجر دی نماز جماعت نہ پڑھاواں انشاءاللہ اللہ دے فضل و کرم نال۔ تے میرا خیال ہے قرآن و حدیث سن کے تسی بھی نہیں آکھ دے، صرف مجبوریاں نے کہ صبح کام کاج بھی کرنا ہے، سحری بھی کرنی اور معاملات، اسے واسطے تو انہوں رحت دینے ہیں، چھٹی دینے ہیں۔ لیکن ایک میری گل ذرا ایک باری باں کھڑی کر کہو اللہ اکبر۔ اے ذرا ہن گل دھیان نہ سنو، اے مسجد آپ ہی بنائی ہے ماشاءاللہ انی سونی، ان دا نظام آپ ہی چلا رہے ہیں تے اے مسجد جے مقروض ہوئے جے بجلی بل تے گیس بل تے اخراجات اندر چودھری عبدالمنان صاحب ساڑھے صدر پاک تا حیات اللہ پاک انہوں تندرستی والی لمبی زندگی دے تے جو پریشان ہون تے پھر ساڑھا پھر جین دا کدا فائدہ ہے؟ پھر اسی بھی او کلے پریشان ہون تے اسی پھر کیڑی مرض دی دواواں ہاں؟ آج میرے پرا میرے کہن تے ذرا اٹھو خاں، جیڑا 5000 دا نوٹ دے گا نا 5000 دا، میں ان دے واسطے دعا کرنا اللہ کرے میرے قریب آگے جیڑا 5000 دا نوٹ دے گا اللہ پاک انہوں ایسے سال جلدی اپنے گھر بیت اللہ دے اندر بلا لے۔ لو جی میں ویکھنا ہن کیڑا میرا بھرا ہے جڑا مسجد واسطے 5000 دا نوٹ دے گا؟ شاباش شاباش، صرف 5000 دا نوٹ کون ہے جڑا بھرا دے گا؟ ایک دعا ان دے واسطے میں اور کر رہے ہیں، جلدی کرو جی، اگر کسی نے دے دیتا ہے تو ذرا میں نے دسو کیڑا میرا حاجی صاحب جی، حاجی کاشف صاحب ماشاءاللہ جی 5000 دا نوٹ آ گیا ہے، اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اچھی کہو آمین۔ جیڑا ہون دوجا ایک اور میرا پرا 5000 دا نوٹ دے گا نا مسجد نو، ان دے واسطے میں بڑی پیاری دعا کرن لگا۔ اے جڑے بندے اتقاء بیٹھے نے، اے سفید داڑیاں والے بزرگ، میریاں ماواں، میریاں بیٹیاں، بہناں، معصوم بچے سارے آمین کہن گے۔ خدا دی قسم رب دعا رد نہیں کرے گا، قبولیت دا وقت ہے رب دعا ضرور قبول کرے گا۔ اے جڑا ہون 5000 دا نوٹ دے گا نا، ان دے واسطے میں دعا کر رہے ہیں یا اللہ انہوں جنت بھی عطا کر دیں تے جنت اندر نبی پاک دا گوانڈ بھی عطا فرمائی۔ لو جیو 5000 آگئے، شیخ ہارون صاحب ماشاءاللہ ماشاءاللہ، ادھر میری طرف کھو لو جی۔ ہون جڑا تیجے نمبر تے اے ہون انشاءاللہ سارے دا ثواب انہوں ملنا جے۔ اے جڑا تیجے نمبر تے 5000 دا نوٹ اے جامع مسجد مبارک نو دے تے میں ان دے واسطے بھی دعا کرنی ہے تے دعا بڑی پیاری خدا دی قسم تسی سارے آمین کہنی ہے تے انشاءاللہ میرا ایمان ہے اللہ پاک ساڑی دعا ضرور قبول فرمائے گا۔ جے یا اللہ جڑا اے ہون 5000 دا نوٹ دے وے نا میرا پرا، یا اللہ انہوں جنت بھی عطا فرما تے جنت اندر مولا اپنا دیدار بھی نصیب فرما۔ لو جی ہون کیڑا میرا پرا جڑا 5000 پہ مسجد واسطے، لو جی ادھر آگے ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، میں صدقے جاواں قربان جاواں۔
بھائی لیاقت صاحب اللہ رزق مال اندر برکتاں عطا فرمائے لو جی ہن ذرا 5000 تو تھلے آ جانے ہیں کون ہے جڑا پرا 2000 3000 یا 1000 دا نوٹ دے وے ان دے واسطے بھی میں دعا کرن لگا تے ادھر میری طرف کو یا اللہ جڑا 1000 دا نوٹ دے وے مسجد نو یا اللہ اج رات اتاک رات سارے دعا کرنے ہیں ان دے زندگی دے جتنے گناہ نے پاویں گناہاں دے پہاڑ نے سیف الرحمان سیفی ماشاءاللہ یہ ویڈیو پروگرام آج ریکارڈ کیتا ہے بیان مل جائے گا نیٹ تے تسی لکھو گے نا سیف تے انٹرنیٹ تے یوٹیوب تے علماء کرام دیا تقریرہ ملن گیا تے انہاں واسطے خصوصی دعا کرنا سیف الرحمان واسطے اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے تے سیف الرحمان دے ماموں بیمار ماموں فوت ہوئے نے اللہ پاک ان دی قبر نو جنت دا باغ بنائے اے 2-3 جملے ذرا دھیان نہ سنو نہ دوپہرنی نہ چھام بندیا نہ پیورنا نہ ماں بندیا نہ دوپہرنی نہ چھام بندیا نہ پیورنا نہ ماں بندیا ہر شیل آخر مٹ جانا ہر شیل آخر مک جانا ایک رہنا رب دا نام بندیا نہ دوپہرنی نہ چھام بندیا نہ پیورنا نہ ماں بندیا اج مٹی پیروں تھلے ہے اج مٹی پیروں تھلے ہے کل مٹی تھلے تو ہونا جد پتہ ہے سبنا ٹر جانا جد پتہ ہے سبنا ٹر جانا پھر قاتل ہی رونا تونا اڑی کدیاں قبراں بندیا اڑی کدیاں قبراں بندیا ہر شیل آخر مٹ جانا ایک رہنا رب دا نام بندیا نہ دوپہرنی نہ چھام بندیا نہ پیورنا نہ ماں بندیا پڑھو خان رب ارحمہما ذرا اونچی پڑھو رب ارحمہما جنہ دے ماں باپ فوت ہو گئے نے اللہ پاک انہوں دی قبر نو جنت دا باغ بنائے جنہ دے ماں باپ زندہ نے اللہ پاک خدمت دی توفیق دے بیمار نے تندرستی والی لمبی زندگی دے میری والدہ محترمہ وہ بھی پروگرام دے اندر شرکت واسطے نا قرآن سنن ماشاءاللہ تشریف لے آئیاں نے اور انتہائی قابل احترام ساڑھے 83WB دے نمبردار الحاج رانا شمشاد نمبردار صاحب وہ بھی تشریف لے آئے نے اور دیگر میرے دوست میرے بھائی بزرگ میری ماواں بہناں بیٹیاں اللہ پاک سبران دی حاضری قبول فرمائے مولا راضی ہو جائے ساڑیاں نیک حاجات مقبول و منظور فرمائے تمام بھائی ذرا دعا فرماؤ قاری سعود صاحب دی پتیجی بیمارے دعا کرو اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے شیخ افضال گوگا صاحب گولا صاحب انہاں دے چھوٹے بھائی کی نام سی انہاں دا عرفان وہ پچھلے دنوں رضائی الہی نہ فوت ہوئے نے اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے جتنے میرے ماشاءاللہ دعا کرو جی اللہ پاک شیخ الحاج محمد شریف صاحب نو سہل نیک بیٹا عطا فرمائے حضرت ابراہیم نبی نو کوئی 82-84 سال دی عمر اندر اللہ پاک دے سکتا ہے اپنے نبی حضرت زکریا نو یحییٰ 120 سال دی عمر اندر دے سکتا ہے اللہ پاک بی بی مریم کمباری نو بیٹا عیسیٰ دے سکتا ہے تے بڑھاپے اندر بھی دے سکتا ہے اللہ پاک شیخ الیاس صاحب نو بھی دے سکتا ہے جی حاجی شریف صاحب نو اللہ پاک نیک سہلے نرینہ اولاد نصیب فرمائے فوجی امین ساجد صاحب واسطے دعا کرو اللہ پاک نیک بچہ بیٹا نہیں میں نے نہیں پتا انہا للہ و انہا حاجی خالد صاحب حاجی تاج صاحب دے بیٹے آلو جی 1000 روپیہ ہو رہا ہے اللہ پاک قبول فرمائے تو حاجی خالد صاحب جتھے لیٹے نے اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے
حاجی تاج دین صاحب دے بڑے بیٹے اللہ پاک انہوں دی قبر نو جنت دا باغ بنائے فوج شدگان واسطے سبنا واسطے دعا فرمائے محترم بھائی عثمان خالد مرچاں والے اللہ پاک سبنا دی حاضری محنت محبت قبول فرمائے قاری عبدالرحمن عزیز صاحب میرے چاچا جی انہوں واسطے خصوصی دعا کرنا پورا مہینہ تو انہوں اللہ پاک دا قرآن سنا رہے ہیں محنتہ کر رہے ہیں اللہ پاک مزید عظمتاں عزتاں ترقیاں عطا فرمائے الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید تمام بھائی درود پاک پڑھو اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث عذب الباس رب الناس فشفی انت شافی لا شفا الا شفا کا شفا اللہ یغادر سقما اے میرے اللہ ساڑے بیمارانو شفا عطا فرما یا اللہ گھر اندر استال اندر میری ماما بہنہ بیٹیاں جتنیاں بیمار نے میرے بزرگ بچے بیمار نے یا اللہ شفا دے دے شاہ دوائیاں اندر بھی شفا تو رکھیے یا اللہ بچے بیمار ماں پہ پریشان نے یا اللہ ماں باپ پریشان ماں باپ بیمار نے اولاد پریشان نے اے عرشاں والے ربا جتنے بیمار نے تمام بیمارانوں کلی شفا عطا فرما اے میرے سفید داڑیاں والے بابے میرے بزرگ نمازی سبنانو تندرستی ایمان والی لمبی زندگی دے دے یا اللہ جو ساڑھے فوت ہو گئے نے انہاں دیاں قبرانو جنت باغ اور بغیچے بنا اے میرے اللہ ساڑھے اپنے پیارے جو دنیا تو جا چکے نے انہاں دیاں قبرانو جنت باغ اور بغیچے بنا ارشان دے اشاہا جنہاں دے ماپے فوت ہو گئے معاف کر دے جنہاں دے بھائی فوت ہو گئے قبرانو جنت باغ بنا جنہاں دیاں بچیاں تے بچے بیٹے فوت ہوئے نے انہاں دیاں قبرانو جنت باغ بنا عرشان والے ربا عرشان والے خالقہ جتنے میرے بھائی آئے نے عذاب قبر عذاب جہنم تو محفوظ فرما اچھی آمین کو میرے اللہ قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما یا اللہ قبر حشر دے معاملات آسان کر دے آج دی حاضری قبول فرما روزے سہریاں افطاریاں قبول فرما کے جنت دا حقدار بنا یا اللہ سانو جنت دا حقدار بنا دے عرشاں والے ربا جنت دا حقدار بنا دے اے میرے اللہ جڑے گئے نے مکے مدینے بار بار بلا جڑے نہیں گئے انہاں نو بھی بار بار مکے مدینے دی حاضری نصیب فرما اے میرے اللہ ساڑھے ملک پاکستان نو امن و سکون دا گہوارہ بنا دے یا اللہ ساڑھی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما آرمی دے نوجوان سکوٹی ادارے محافظ ادارے ساڑھے سرکاری ادارے تمام اداریاں دی حفاظت فرما یا اللہ ساڑھی پاک آرمی دے جواناں دی محنت قبول فرما دنے روزہ بھی رکھ دے ڈیوٹیاں بھی دن دے آرمی دے جوان ڈیوٹیاں بھی دن دے روزے بھی رکھ دے پیرے بھی دن دے یا اللہ آرمی دے جوانانو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما اے میرے اللہ اساں گنہگار خطا کر پاپی جے ساڑھے گناہاں دی طرف دیکھیں کچھ نہیں ساڑھے پلے تیری رحمت دی طرف دیکھے جائے پھر بلے بلے ربا معاف کر دے یا اللہ گناہاں دے پہاڑ لے کے بیٹھے ہیں یا اللہ سی اپنی زندگی دی ڈائری بھولیے نرے گناہ نے جھوٹ بڑے بولے توکھا فرار تے ٹھگی تے بیمانی یا اللہ زندگی اندر بڑے بڑے پاپ تے گناہ کیتے نے لوکاں دے ہزاران در ساڑھا اکو در مولا تینو تیری کبریائی دا واسطہ سانو معاف کر دے یا اللہ تیرے گناہگار بندے تیرے اگے رو رو کے ہاتھوں کے معافیاں مانگ دے یا اللہ معاف فرما عرشاں والے ربا راضی ہو جا یا اللہ میری ماما بہنا بیٹیاں نو معاف کر دے
بچیاں نو معاف کر دے، بھائیاں نو معاف کر دے۔ یا اللہ تیرے محبوب نے فرمایا ہے جڑا اللہ پاک دے در تے آ کے رو کے اللہ کے دعا کرے، آنسو دا قطرہ بات اندر ڈگ دے، اللہ پاک زندگی دے سارے گناہ معاف کر دیندے۔ یا اللہ معصوم بچے، معصوم بیٹیاں، میرے بھائی بزرگ، ماواں بیٹیاں رو رو دعاواں کر دیا، اللہ راضی ہو جا، یا اللہ راضی ہو جا، یا اللہ معاف کر دے، ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے، آ مولا تیرے باجو نہیں کوئی دکھیاں دا اور سہارا، یا مولا ساڈے گناہاں دی اللہ کوئی حد نہیں، تیری رحمت نالو پر ود نہیں، ہر ویلے ٹھاٹھاں مار دائے تیری رحمت دا دریا مولا۔ یا اللہ سانو منگن دا ول نہیں ہوندا، میں نکمہ بیکار مینوں تے دعا کرن دا ول نہیں ہوندا، یا اللہ ساڈے اٹھے ہتھاں دی لاج رکھ لے، سانو معاف کر۔ یا اللہ رمضان دا بابرکت مہینہ تاک رات تے پچھلی رات دا ٹائم ہے، قبولیت دا وقت اپنے گنہگار بندے تے راضی ہو جا، یا اللہ گنہگاراں نو معاف کر دے، دنیا آخرت دیاں ساریاں نعمتاں عطا فرما مولا، دنیا آخرت دیاں تمام مشکلات آسان کر دے، شاہ دنیا آخرت دیاں پریشانیاں تو محفوظ فرما۔ اے جتنے میرے ویر، میرے بھائی، میری ماواں بیٹیاں، یا اللہ راضی ہو جا، یا اللہ ایک ایک منٹ قبول فرما، ساڑی اس مسجد رو قیامت تک آباد فرما، چودھری عبدالمنان صاحب دی امینتاں قبول فرما، دیگر انتظامی میرے بھائیاں تے راضی ہو جا، عرشاں دے شاہا یہ تیرے ہی بندے تیرے سامنے دامن پھیلا کے بیٹھے، کھیڑے پہ کے رو رو معافیاں مانگ دے، یا اللہ تیرے نبی نے فرمایا ہے رونا نہیں ہوندا، رون والا منہ کر کے منگو رب تد بھی عطا کر دیندے، یا اللہ کچھ روندے پہ تے کئیاں رون والا منہ بنایا ہے، سانو یا اللہ معاف کر دے، اے میرے اللہ تیرے بندے تیرا در چھوڑ کے کتے جائیے، یا اللہ تیرے بندے معافی مانگ دے پہنے راضی ہو جا، یا اللہ تینو تیری کبریائی دا واسطہ ساڑھے زندگی دے پاپ معاف کر کے ساڑھے تے راضی ہو جا، ساڑھے گناہوں معاف کر دے ساڑھے تے راضی ہو جا، معافیاں دے کلمج پھر اللہ سونیاں گل تینو ہے پسند تیرے اللہ سونیاں، معافیاں دے کلمج پھر اللہ سونیاں گل تینو ہے پسند تیرے اللہ سونیاں، چنگے ہاں یا مندے ہاں، چنگے ہاں یا مندے ہاں، آخر تیرے بندے ہاں، آندے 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 ساتھوں ہو گئی دیر، اللہ سونیاں معافیاں دے کلمج پھر اللہ سونیاں، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ یا اللہ ساڑھے ابا جی آدم نے اے رو رو کے دعا کی تھی، حدیث اندر ہوندہ اتنا روئے میرے آقا فرماندے نے پوری کائنات رونا ایک پاسے، باپے آدم دا رونا ایک پاسے، رو رو کے رب کو معافیاں منگیاں تے بالآخر رب نے معاف کر دیتا، یا اللہ اساں آدم دی اولاد وچوں تیرے محبوب نبی دی آخری امتاں جے گناہاں دی ترویکھے کچھ نہیں ساڑھے پلے، یا اللہ ماواں بہنا بیٹیاں معصوم بچیاں رو رو دعا کر دیاں پئیاں، معصوم بچے میرے بھائی سفید داڑیاں والے بزرگ، یا اللہ تیرے نبی نے فرمایا ہے سفید بالاں دا رب بڑا حیا کرتا ہے، رب خالی نہیں جے موڑ دا، یا اللہ ساڑھے اٹھے ہتھاں دی لاج رکھ لے ساڑھے تے راضی ہو جا۔
یا اللہ جے تو راضی نہیں ہونا اسا رو رو کے کھیڑے پہ کے تینوں منانا ہے یا اللہ رمضان دی برکت دی وجہ نال راضی ہو جا یا اللہ اور 1500 گناہ شرک و بدعت تو ساڈا دامن پا کے اسی مشرک نہیں ربا تینوں تیری کبریائی دا واسطہ اپنے بندیاں تے راضی ہو جا یا اللہ جے تو راضی نہیں ہوئے اسی بار بار توبہ کرنے ہیں سچے دل نہ معافی منگنے ہیں اسی پاپی گنہگار یا اللہ جھوٹے کذاب ہر عیب ساڈے اندر گناہاں دے پہاڑ اسی نکمے ہیں کچھ کسے جوگے نہیں یا اللہ تیرے بندے ہیں سانو تے منگن دا والی نہیں ہوندا میرے آشاہا تینو دین دا ول ہوندا اپنے بندیاں دیاں چولیاں بھر دے میریاں بہناں دیاں چولیاں بھر دے یا اللہ میرے ویر بزرگاں دیاں جھولیاں بھر دے یا اللہ اپنے دامن اندر رحمت سمیٹن آئے نے رحمتاں عطا کر دے رحمت دی لوڑے رحمت عطا کر دے یا اللہ تیرے نبی نے فرمایا ہے 3 مرتبہ جڑا جہنم تو پناہ منگے جہنم بول کے آندی ہے یا اللہ اینو میرے تو بچا لے آج رو رو کہندے نے سارے میرے ویر بھائی میریاں ماواں بہناں بیٹیاں یا اللہ سانو عذاب جہنم تو محفوظ فرما ساڑھے کل دنیا دی آگ نہیں برداشت ہوندی یا اللہ آخرت دی آگ کیویں برداشت کرانگے اے میرے اللہ یا اللہ آخرت دیا اولا کیا تو محفوظ فرما یا اللہ تیرے محبوب نے فرمایا جڑا 3 مرتبہ جنت دا سوال کرے اللہ پاک دے کہ جنت بول کے آندی ہے یا اللہ انہوں حقدار بنا دے اسی رو رو کہنے ہیں سانو جنت الفردوس دا حقدار بنا دے یا اللہ تیرے بندے تیرے کل جنت الفردوس دا سوال کرتے ہیں یا اللہ جنت الفردوس عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنتا وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه یا اللہ میرے بھائیاں میریاں بہناں بیٹیاں سبنا تے راضی ہو جا دل دیاں مراداں پوریاں کر دیں بے اولاد نو نیک بیٹیاں بیٹے دے دے جنہ دی اولاد ہے وے ماں باپ دا تابعدار بنا یا اللہ جڑے ماں باپ بیٹیاں پتران دے رشتیاں دے متعلق پریشان اچھی جگہ تے رشتے کرن دی توفیق دے دے کچھ سبب پیدا فرما یا اللہ بن منگیا ساڑی دنیا آخرتیاں ضرورتاں پوریاں فرما ربنا تقبل منا بار بار توبہ کرنے 100 واری اساں توبہ کی تھی 200 واری بھنی مڑ مڑے اساں توبہ کر دے ربا ساڑی منی ربنا تقبل منا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ علماء اہل حدیث وہاڑی کی ویڈیو ریکارڈنگ اور آڈیو کے لیے سیف آرٹسٹ کے جو ہے چینل کو جو ہے سبسکرائب کیجئے۔ جزاکم اللہ خیرہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔